گل تے تساں وی بڑیاں نے سنی ہونی اے بھئی گھائیاں دے پتر جیہڑے اوہناں گھاہ ای کھوترنے نیں۔ ایہہ گل توں مقصد ایہہ بھئی جو کم کسے دا پیو کردا نا، اگوں اولاد نے وڈی ہو کے وی تے اوہی کرنا وے۔ اک بندہ سی تے اوہ اونٹ چارے کرے تے اوہ نا وڈیرا ہو گیا تے اپنے پتر نوں آہندا بھئی چل توں وی میرے نال تے تینوں میں اونٹ چارن دے طریقے سکھاواں۔ اپنے پتر نوں نال لے گیا تے سارا دن اوہ چاردے رہے، سارا دن دسدا رہیا بھئی پترا، ایہناں نوں انج چارنا، ایتھے ڈکنا، ایتھوں ٹورنا وے، انج رجھن دے۔ جدوں شام پئی نا تے پتر نوں آہندا بھئی پترا، ایہناں اونٹاں نوں نا ہن بنھ دے، ایہناں نوں بہا، بہا کے تے ایہناں دیاں دھوناں دے دوالے رسی دی گنڈھ مار کے تے تھلے اک نکے نکے کلے سن چھوٹے چھوٹے، اوہ کلے زمین تے ٹھوک دے۔ اک اوکھلی جیہی ہتھوڑی مونگلی ٹائپ سی، اوہ پھڑا تی اوہنوں۔ اوہ پتر اونٹ بنھن لگ پیا۔ جدوں سارے اونٹ بنھ لئے تے اک اونٹ دی رسی گھٹ گئی۔ آہندا، ابا، بھئی اک اونٹ دی رسی گھٹ گئی، ایہنوں کیویں بنھاں؟ اوہنے آکھیا، ایہنوں ویسے ای انج کر بھئی رسی توں بغیر ای نا ایہدی دھون دے دوالے دو تن واری بانہہ گھما کے تے تھلے زمین تے مونگلی مار دے دو تن واری۔ ایہنوں اس طرح لگے گا بھئی مینوں بنھ کے تے کلا ٹھوک دتا اے تے فیر ایہہ نہیں اٹھدا۔ اوہ پتر نے وی ایسے طرح ای کیتا، اوہ اونٹ بنھ دتا ایسے طرح ای تے اونٹ وی ساری رات جیویں دوسرے بیٹھے رہے نا، اوویں زمین تے ای بیٹھا رہیا۔ اوہ سویرے جدوں اٹھ کے جان لگے نا، تے اوہنے سارے اونٹ پتر نے کھولے، سارے ٹر پئے، تے جیہڑا اوہ اونٹ سی اوہ نہ کھولیا۔ پیو آہندا بھئی اوہ اونٹ جیہڑا، اوہنوں کیوں نہیں کھولیا؟ اوہنے کہیا، ابا، اوہنوں تے بنھیا نہیں، اوہنوں تے ویسے اک نا عارضی فرضی طور تے ای بس بانہہ ولی سی اوہدی دھون دے دوالے، تے اوہ تاں کر کے بیٹھا۔ اوہنے کہیا، پترا، اوہدے ذہن چ کہ میں بجھا واں، جا اوسے طرح ہن الٹی بانہہ گھما تے زمین تے ہتھوڑی ماریں، اوہنوں لگے گا بھئی میرا کلا وی پٹ لیا تے رسی وی میرے گل چوں کھول دتی اے۔ اوہ گیا منڈا، اوہنے جا کے گھمایا تے اوہ اوسے طرح ای اونٹ اٹھ پیا، اوہنوں لگا میں کھل گیا واں۔ آہندا، ابا جی، ایہہ کی؟ اوہنے کہیا، ایہنوں پتہ اے جدوں ہر روز جو ایہہ بجھدا، بچپن توں بجھن ڈیا وے، ایہہ عادی ہو گئے نیں بھئی شام نوں انج دھون دے دوالے ساڈی تے بانہہ گھمنی اے، اودوں اسیں بجھ جانا وے۔ ایہناں نوں ہن اس گل نال کوئی نہیں بھئی رسی پھردی اے یا نہیں پھردی۔ ہن سمجھن والے تے سمجھ ای گئے نیں کہ جیہڑے پاسے میں اشارہ لے کے جا رہیا گل دا، بھئی اج نا ایسے طرح ای اے، کوئی اندرونی بیرونی طاقتاں نیں، اوہناں دے اگے اسیں وی ایسے طرح ای لمے پے گئے آں۔ اوہ بھاویں ساڈے گل چ رسی پان یا نہ پان، اسیں لمے پئے آں۔ جدوں اوہ کہندے نیں اٹھ پوو تے اسیں اٹھ پینے آں، جدوں آہندے نیں بہہ جاوو تے اسیں بہہ جانے آں۔ ایہہ میرے جیہڑا سوہنا ملک پاکستان اے نا، ایہدے لیڈراں نوں اٹھنا پینا وے، ایہہ بیرونی قوتاں نوں جواب دینا پینا وے، ایہہ I am F نوں دسنا پینا بھئی اس توں بغیر وی اسیں چل سکنے آں۔ یار، افغانستان دے وچ اینے سال جنگ ہوئی اے، اس توں بعد چ وی اوہناں اپنا بجٹ پاس کر لیا۔ اسیں I am F توں بغیر اج وی اپنا بجٹ پاس نہیں کر سکدے۔ اسیں کیہڑی جنگ لڑی جا کے؟ کی کیتا اسیں؟ کہ اسیں صرف کسے دی جنگ چ جا کے ذلیل ہو گئے آں۔ اس ملک نوں ذلیل کر دتا، اس قوم نوں رول دتا وے کسے دی جنگ دے وچ۔ دو فریقاں دی جنگ چ اسیں اپنی قوم دا کیوں نقصان کیتا؟ ہن اٹھو، اس I am F نوں دسو کہ تہاڈے توں بغیر وی اسیں بجٹ بناواں گے۔ ایہہ ضرور مینوں امید اے کہ میری آواز جیہڑی اے نا، ایہہ پورے پاکستان چ پہنچے گی، ہر حکمران تک پہنچے گی ان شاء اللہ۔ میرے ملک دا اللہ حافظ اے۔ باقی ایہہ جیہڑے لوک نیں نا، بیرونی طاقتاں جیہڑیاں نیں، ایہہ نہیں چاہندیاں، لیکن ایہہ قیامت تک میرا سوہنا ملک رہوے گا ان شاء اللہ۔ آمین ثم آمین۔